سارے مسجد تشریف لے آؤ انشاءاللہ بلا تخیر منشا قادری صاحب حمد و نعت انشاءاللہ پیش کریں گے منشا قادری صاحب سارے ساتھی جڑے ستے ہو جاگ جاؤ ماشاءاللہ اے وہ لوگ نے اللہ دی رضا واسطے اللہ دے دین واسطے رات دن ایک کر چکے نہیں اب انہاں نال تعاون کرنا اللہ دے فضل و کرم نال اللہ رب العالمین دے دین نال تعاون ہے سارے ساتھی انشاءاللہ جاگو تے جاگن دا ثبوت دو نعرہ تکبیر نعرہ تکبیر شان صحابہ عظمت اہل بیت قاری منشا قادری صاحب السلام علیکم ورحمۃ اللہ اگر آپ پہ باپ بیدار ہیں تو اسلام کا جواب بلند آواز سے دے اپنے جاگنے کا ثبوت دیں السلام علیکم ورحمۃ اللہ آج ایک مرتبہ پھر دوسری مرتبہ آپ کے اس گاؤں میں آپ کے اس علاقے میں کیا نام ہے اس کا گوٹھ علی میں دوسری مرتبہ حمد باری تعالیٰ نعت رسول مقبول پڑھنے کا موقع ملا ضلع بہاولپور میں شکریہ ادا کرتا ہوں کہ ہمارے بڑے خطیب دل نشین حضرت مولانا بھائی احسان اللہ صاحب ظہیر اور ان کے ابا جی محترم ناصر ربانی صاحب حافظ اللہ تعالیٰ میں دعا کرتا ہوں کہ اللہ تبارک تعالیٰ میری اور آپ کی حاضری اپنی بارگاہ مقبول و منظور فرمائے حمد باری تعالیٰ سے اپنے کلام کا آغاز کروں گا مینوں پہلے جملے تے پتہ لگ جانا ہے کہ میں کتنی دیر پڑھنا ہے میں مالک دی شان دا جدو پہلا جملہ پڑھنا ہے تو مینوں پہلے شعر تے پتہ لگ جانا ہے کہ میں 10 منٹ پڑھنا ہے کہ میں 15 منٹ پڑھنا ہے لے میں پڑھ لگ جانا کہ دل شکستہ وہ جوڑ دیتا ہے بھائی میں کوئی بولے نہ بولے میں گزارش کروں گا علامہ محبوب صاحب نو کہ ایک باری سبحان اللہ تسی کہو گے تسی امیر محترم جس قافلے دے تسی تھوڑی ہاتھی کے پاؤں میں سب کا پاؤں ماشاءاللہ کیوں نہ کہندا جمع حضرات توجہ دے نال سماعت فرمائیے گا کہ دل شکستہ وہ جوڑ دیتا ہے باتیں رب پہ جو چھوڑ دیتا ہے باتیں رب پہ جو چھوڑ احسان پتر ان 100 روپیے نال کام نہیں چلنا کہنا پڑے گا کہ دل شکستہ وہ جوڑ دیتا ہے باتیں رب پہ جو چھوڑ دیتا ہے باتیں رب پہ جو چھوڑ دیتا ہے ان کے لطف کرم کا کیا کہنا لاکھ مانگو کروڑ دیتا ہے لاکھ مانگو کروڑ دیتا ہے حضرات توجہ دینال سماعت فرمائیے گا میں ناصر ربانی صاحب تو آنو 3 منٹ واسطے کھڑا کرا گا تھوڑے واسطے جملہ توجہ دینال سماعت فرمائیے گا اللہ آپ کو جزائے خیر عطا فرمائے کہنا پڑے گا کہ خاک تجھ میں خاک مجھ میں کمال رکھا ہے خاک مجھ میں احسان لائی ذرائی تھے میرا پترا کہنا پڑے گا کہ خاک مجھ میں خاک تجھ میں کمال رکھا ہے اے خدا تو نے سنبھال رکھا ہے اے خدا تو نے سنبھال رکھا ہے میرے عیبوں پہ ڈال کر پردہ میرے عیبوں پہ ڈال کر پردہ میرے عیبوں پہ ڈال کر پردہ مجھے اچھا میں ڈال رکھا ہے مجھے حضرات توجہ دینار سماعت فرمائیے گا ایسا جملہ میرے
मालिक की शान का बयान करांगा। हज़रात अल्लाह दी कसम थोड़ा दिलो दिमाग ताज़ा हो जाएगा कि मैं तो कब का, तू तो कब का, तू तो कब का मिट गया होता। कब क्या फरूकी साहब शाकर था कि मैं तो कब का मिट गया होता। जदों मेरे सज्जे हाथ का इशारा हो जाएगा 3 सेकंड वास्ते तेरा सज्जा बाजू लड़ा के तू कहेगा सुभान अल्लाह। जदों मेरे ऐसा का इशारा हो जाएगा कहना पड़ेगा कि मैं तो कब का मिट गया होता। मैं तो कब का मिट गया होता, तू तो कब का मिट गया होता। खुदाया तेरी रहमत ने संभाल रखा है मौला। मौला तेरी रहमत ने संभाल रखा है। अल्लाह दी कसम ना दी मेना इना प्यार पुत्रा दी मेहनत में के मेरा दिल करता है मैं क्यों ना कहता जमा तू मेहनत कर ते मेहनत दा सिला जाने खुदा जाने। क्यों ना कहता जामा शाकर शुजाबादी लिखता क्यों ना कहता जामा तू मेहनत कर ते मेहनत दा तुसी कहोगे खुदा जाने। तू मेहनत कर ते मेहनत दा सिला जाने। ना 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 जेड़े बंदे दे दोवें बाजू काम करते ने अल्लाह सोनिया जेड़ा तेरी तौहीद दे वास्ते जिस बंदे दे दोवें बाजू खड़े हो जान अल्लाह सोनिया उस बंदे नूं दुनिया दे अंदर किसी बंदे दा मुताज ना होण दे। अल्लाह सोनिया जेड़े बंदे दे दोवें बाजू उठ जान अल्लाह सोनिया जिंदगी दे अंदर उस बंदे नूं कदी फालज ना होवे। तू मेहनत कर ते मेहनत दा सिला जाने ओ खुदा जाने। शाकिर भाई जरा कैमरा घुमाइएगा। तो मेहनत कर ते मेहनत दा शाकिर भाई मैं थानू अर्ज कीती है जरा अपने माशाअल्लाह वीरां दे हाथ नोट करो। एक कैमरा इत्थे लगे है 2 कैमरे इत्थे लगे ने लेकिन एक मेरे मालिक ने ऊपर कैमरा रखा है जरा थानू नोट कर रहा है। तो मेहनत कर ते मेहनत दा सिला जाने सिला जाने खुदा जाने। तू मेहनत कर दीवा बाल के रख जा हवा जाने खुदा जाने। तो दीवा बाल के रख जा हवा जाने खुदा जान। हवा जाने हवा जाने खुदा जाने। ए पूरी थीवे ना थीवे मगर बेकार नहीं वेंदी। ऐसी गोट थोड़ी जी वाह वाह लगता जी मैं यूरिया ते लगी DAP इकट्ठी लगी इतनी चुंड ढिली है पता नहीं की गल है। एक बार उच्ची फिर बोलो सुभान अल्लाह। एक बार उच्ची फिर बोलो सुभान अल्लाह। ए पूरी थीवे ना थीवे
मगर बेकार नहीं वेंदी ए पूरी मगर बेकार नहीं वेंदी दो आशा कर तो मंगे आकर दुआ जाने खुदा जाने दो आशा कर तो मंगे आकर दुआ जाने मिल गए दुआ जाने खुदा जाने दो आशा कर हाय बड़ी खसरत आई तेरी तौहीद दबाल के मच मौला इंज सेकदा मर जावा हाय पेंडा दूरियां दा नल गंजुआ दे इंज मेच दा मर जावा इंज मर जावा होवे वक्त आखिर ते ना मौला मैं तेरा चुमदा मर जावा ते कहंदा रवां के मौला मेरे मौला हमें काबे में बुला लो अद्धी रात दा टाइम है कबूलियत दा टाइम है अल्लाह सोनिया जिन्हां ने मक्का ते मदीना वेख्या है उन्हां एक बारी मक्का ते मदीना होर विखा दे अल्लाह सोनिया ते जेड़े तरसदे ने जिन्हां ने नहीं वेख्या मालका उन्हां भी मक्के ते मदीने दी हाज़री नसीब फरमा के पढ़िए मौला मेरे मौला हमें तैबा में बोला मौला मेरे मौला हमें तैबा में बोला लो सोने नहीं देती है सोने नहीं देती है तमन्ना मदीना हर सांस से आती है सदा हाय मदीना हर सांस से आती है सदा हाय मदीना शेख साहब बंदे जागन लगे कहना पड़ेगा मुंदरी दा नगीना मुंदरी दा नगीना मुंदरी दा नगीना मवी आंदा भी स्टेज तेरी रौनक रूनक निगे नहीं आंदी पई पिछले साल वाला जज्बा निगे नहीं आंदा पिया मैनू की पता सी भी अब्दुल मान सल्फी साहब पीछे बैठे सन हुण आ गए एक बार उच्चे फिर बोलो सुभान अल्लाह एक बार उच्ची फिर बोलो सुभान अल्लाह मैंने मालिक की शान के चंद जुमले आप बाप के सामने पेश कर दिए अब मजीद आगे चलते हैं एक दो जुमले नातिर सूरह मकबूल के और फिर इंशाअल्लाह इस्लाम की अजमत के मीनारे हैं साहबा घर चाँद मोहम्मद है सभी कहते हैं सल्लल्लाहु सितारे हैं साहबा मिल्लत को बेदार तो हो लेने दो हर कौम पुकारेगी हमारे हैं साहबा दो जुमले नातिर सूरह मकबूल के समाज फरमा लीजिएगा जैसे मुझे हुक्म मिला इंशाअल्लाह मैं अपनी हाज़री को मजीद आगे लेके चलूंगा तवज्जो से समाज फरमाइएगा जमीन सज गई ते आसमान सज गए जमीन सज गई ते आसमान सज गए
آقا میرے آئے تھے جہان سج گئے ہاں آقا میرے آئے تھے جہان سج گئے ہاں آقا میرے آئے تھے جہان سج گئے پتھر بھی کلمہ پڑھ گئے پتھر بھی کلمہ پڑھ گئے شجر بھی جھک گئے ظلمت جہالتا دے راج مک گئے ہاں ظلمت جہالتا دے راج مک گئے اللہ دی صدلا وچ ایمان سج گئے آقا میرے آئے تھے جہان سج گئے حضرات اور توجہ کیجئے گا کہنا پڑے گا ابو ایوب مارا سی نصیباں دی سی گل ابو ایوب مارا سی نصیباں دی سی گل سونا چل کے آ گیا غریباں دے ایول سونا چل کے آ گیا غریباں دے ایول ہاں سونا چل کے آ گیا غریباں دے ایول پہلی بار جگتے میزبان سج گئے پہلی بار جگتے میزبان سج گئے آقا میرے آئے تھے جہان سج گئے حضرات میرے اس کلام دا آخری جملہ کہنا پڑے گا ایسا جملہ میرے آقا دی شان دا پیش کروں گا اللہ دی قسمیں میں نے پورے وصول دے نال کہنا تسی پہلے بھی کہو گے سبحان اللہ بعد دے اندر تے تسی کہنا ہی کہنا سبحان اللہ حضرات توجہ دے نال سماعت فرمائیے گا کہ بیٹیاں دے قاتلاں دے دل کی ڈول گئے بیٹیاں دے قاتلاں بیٹیاں میرے بلے ذرا فاروق عبداللہ صاحب ماشاءاللہ ماسٹر صاحب اگے تشریف لیاؤ کہنا پڑے گا کیوں نہ کہندا جمع کہنا پڑے گا کہ بیٹیاں دے قاتلاں دے دل کی ڈول گئے بیٹیاں دے قاتلاں سستی اتار کے جاگن کا ٹائم آ گیا ہے میرے جملے تو بعد دو ماتھن لڑا کے کہنا پڑے گا سبحان اللہ کہ بیٹیاں دے قاتلاں دے دل کی ڈول گئے زہرا چین میرا جدوں آقا بول پے زہرا چین میرا زہرا چین میرا جدوں آقا بول پے زہرا چین میرا جدوں آقا بول پے زہرا چین میرا جدوں آقا بول پے اے بول ساری تیاں دے سرانو کج گئے آقا میرے آئے دے جہان سج گئے آقا میرے آئے دے جہان سج گئے میں نے آپ سے وعدہ کیا جیسے میں نے آپ سے وعدہ کیا میرا وعدہ پورا ہو گیا میں نے مالک کی شان کے 2 جملے پیش کر دیے نعت رسول مقبول کے میں نے 2 سے 3 جملے پیش کر دیے میرے آقا دے یاراں دا ذکر ہون والا ہے اللہ دی قسمیں اگر نہ اتے ہونا ہے انشاءاللہ ویکھون بندہ کی اللہ دی ایک بار اونچی پھر بولو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر شان صحابہ عظمت صحابہ بلبل مدینہ منشا قادری صاحب کہ تاریخ کتاب دا ستاروں سے ملا ہے تاریخ کتاب دا ستاروں سے ملا ہے تاریخ کے تابل دا ستاروں سے ملا ہے میں دوبارہ پھر سنا دینا تسی ذہن نشین کر لو کہ تاریخ کے تابل دا ستاروں سے ملا ہے اسلام تو سرکار کے یاروں سے ملا ہے اسلام تو سرکار کے یاروں سے ملا ہے
اسلام تو سرکار کے یاروں سے ملا ہے راضی کے خدا ان سے یہ راز خدا سے راضی کے خدا ان سے یہ راز خدا سے یہ ذکر ہمیں قرآن کے پاروں سے ملا ہے یہ ذکر ہمیں قرآن کے پاروں سے ملا ہے اسلام تو سرکار کے یاروں سے ملا ہے اور توجہ کیجئے گا کہنا پڑے گا جس دور پہ ناداں ہے مسلمان ابھی بن یار صحابہ دا بن یار صحابہ دا ہولی ہولی تسی کھل دے پہ گے ہولی ہولی تھوڑا جاکا کھل دا پہ کہنا پڑے گا کہ بن یار صحابہ دا بن یار صحابہ دا فرض نماز وگوں ہے پیار صحابہ دا فرض نماز وگوں ہے پیار صحابہ دا کہنا پڑے گا کہ جس دور پہ ناداں ہے مسلمان ابھی بھی وہ دور تو اسلام کو چاروں سے ملا ہے وہ دور تو اسلام کو چاروں سے ملا ہے وہ دور تو اسلام کو چاروں سے ملا ہے اسلام تو سرکار کے یاروں سے ملا ہے اسلام تو سرکار کے یاروں سے ملا ہے میں گلنا نہیں کرنیاں شیخ سہیل شاکر صاحب فرمان لگے اگل دن کہ جدو چاس آندھی تسی گلنا شروع کر دیں دے جی میں گل نہیں کرنی جملہ آ رہا ہے بلا تمیز جملہ آ رہا ہے ایک باری اچھی بولو سبحان اللہ ایک رات کی نیکی تھی جو تاروں سے بھی زیادہ ایک رات کی نیکی تھی دل آنکھاں دلدار آنکھاں دل آنکھاں دلدار آنکھاں دل آنکھاں دلدار آنکھاں میرے آقا دے پہلے یار دا ذکر ہو رہا ہے دل آنکھاں دلدار آنکھاں اللہ دی قسم مینوں اگر وقت اجازت دیندا میں ایکو ساری رات ایکو ہی کہندا رہندا دل آنکھاں دلدار آنکھاں سونے محمد دا تینو جان نثارا کھاں کروڑوں بار صلی اللہ علیہ وآلہ وسلم دل آنکھاں دلدار آنکھاں دل آنکھاں میں تھانو ویکھنا چاہنا جدوں تسی میرے آقا دے پہلے یار دا ذکر اپنی زبان تے لے آؤ گے تسی کیمیں دے لگو گے اللہ دی قسمیں منہ دے اندر کھنڈ پہ جائے گی انج لگے گا جی میں تسی شہد پی لیا دل آنکھاں دلدار آنکھاں دل آنکھاں دلدار آنکھاں بس کر دی نہیں اور دین گے نا اے چھوڑے نہیں بھئی اے ننوے پتہ اچھا میں دا لینا ہو گیا دل آنکھاں دلدار آنکھاں دل آنکھاں دلدار آنکھاں ایک رات کی نیکی تھی جو تاروں سے بھی زیادہ
مولانا محبوب صاحب حافظہ اللہ تعالی فاروقی صاحب جملہ میں دیا گا میں نو جملے تو بات بندہ دسیا جڑا بندہ سبحان اللہ نہ کہے اللہ جانتا ہے وہ سیدے بڑے پکے بندے نو انعام دیتا جائے گا کہنا پڑے گا ایک رات کی نیکی تھی جو تاروں سے بھی زیادہ ایک رات کی نیکی تھی تاروں سے بھی زیادہ ایک رات کی نیکی تھی تاروں سے بھی زیادہ یہ فیض ابو بکر کو غاروں سے ملا ہے یہ فیض ابو بکر کو غاروں سے ملا ہے لوکی کہندے نے دوبارہ پڑھیا جاوے فرمائش تے دوبارہ اللہ دی قسم جملہ میری فرمائش تے میں دوبارہ پھر پڑھنا چاہنا کہنا پڑے گا ایک رات کی نیکی تھی جو تاروں سے بھی زیادہ ایک رات کی نیکی تھی تاروں سے بھی زیادہ یہ فیض ابو بکر کو غاروں سے ملا ہے بکر کو غاروں سے ملا گئے یہ فیض ابو بکر کو یاروں غاروں سے ملا گئے اسلام تو سرکار کے یاروں سے ملا گئے اسلام تو سرکار کے یاروں سے ملا گئے کہنا پڑے گا کہ میرے آقا دے یاراں دی وفا ویکھ لے میرا کلام اختتام کی طرف جا رہا ہے کہنا پڑے گا سونے سونے جملے میرے آقا دے یارہ دے سونے سونے جملے سماعت فرمائیے گا میرے آقا دے یارہ دی وفا ویکھ لے میرے آقا دے یارہ دی وفا ویکھ لے میرے آقا دے یارہ دی وفا ویکھ لے کیتی آقا نال جنہ انتہا ویکھ لے کیتی آقا نال جنہ انتہا ویکھ لے میرے آقا دے یاراں دی وفا ویکھ لے میرے آقا نے ارشاد فرمایا والضحیٰ دے چہرے والے نے ارشاد فرمایا ماداغ دے کاجل والے نے ارشاد فرمایا علم نشرہ دے سینے والے نے ارشاد فرمایا مزمل دی کملی والے نے ارشاد فرمایا مدستر دی ٹانڈلون کے سون والے میرے آقا نے ارشاد فرمایا میرے یارہ دی کنڈ نہ لگے دل میرے دی غور کوئی نہیں کل قیامت تائیں تیرا کسے بھی لینا نام کوئی نہیں سجدے پہ کے جیڑ کی تھی او دعا ویکھ لے سجدے پہ سجدے پہ کے جیڑ کی تھی او دعا ویکھ لے میرے آقا دے یاراں دی وفا ویکھ لے اور سماعت فرمائیے گا ایک واری محبت دے نال بولو سبحان اللہ بے ندیدی بن کے قیدن آئے آقا دے دوارے بے ندیدی بن کے قیدن آئے آقا دے دوارے بے ندیدی بن کے قیدن آئے آقا دے دوارے اور ویکھو تے صحیح میرے بابا جی میرے آقا دے یارہ دا ذکر سن کے بے ساختہ محبت دینا جھوم کے کہہ رہے نے سبحان اللہ اپنے ویر دی طرف توجہ کرو کیوں نہ کہندہ جمع کہنا پڑے گا بے ندیدی بن کے قیدن آئے آقا دے دوارے بے ندیدی بن کے قیدن آئے آقا دے دوارے تانویر نو پدیوے پین کر کر کے اشارے تانویر نو پدیوے پین کر کر کے اشارے جو نلپیا گھر تیرے وچے او غیا ویکھ لے جو نلپیا گھر تیرے وچے او غیا
ویکھ لے میرے آقا دے یاراں دی وفا ویکھ لے میرے آقا دے یاراں دی وفا ویکھ لے میرے آقا دے یاراں دی وفا ویکھ لے کیتی آقا نال انہاں انتہا ویکھ لے کیتی آقا نال انہاں انتہا ویکھ لے زکریا رسول دی بیٹی ہے زکریا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے زکریا رسول دی بیٹی ہے زکریا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے زکریا رسول دی بیٹی ہے زکریا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ ایک گھر دائے اے شجرہ ایک گھر دائے اے شجرہ ایک گھر دائے اے سن کے منکر سڑ دائے اے شجرہ ایک گھر دائے اے شجرہ ایک گھر دائے اے سن کے منکر سڑ دائے حضرات توجہ دینار سماعت فرمائیے گا فاروقی صاحب جملہ دوبارہ پھر میں پڑھ لگا بندے ویکھیا جے دوبارہ بندے بابے بڑے چھوٹے پھر بولن لگے جے کہنا پڑے گا زکریا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ ایک گھر دائے اے سن کے وہابی ٹھر دائے اے شجرہ ایک گھر دائے اے سن کے منکر سڑ دائے اے سن کے منکر سڑ دائے پہلے کلمہ صدیق نے پڑھیا پہلے کلمہ صدیق نے پڑھیا پہلے کلمہ صدیق نے پڑھیا پھر لڑ محبوب دا پھڑیا پہلے کلمہ صدیق نے پڑھیا پھر لڑ محبوب دا پھڑیا تابدار حضور انور دائے تابدار حضور انور دائے اے سن کے منکر سڑ دائے اے سن کے منکر سڑ دائے آتے نو لسامہ میں آقا دیا تھیاں دا زینب زہرا کلثوم سونی پاک رقیہ دا اے تھیاں گین بطول دیاں اے تھیاں گین بطول دیاں نال پھینا گے اے تھیاں گین رسول دیاں نال پھینا گین بطول دیاں ارشاد ویے سرکار دائے اے سن کے منکر سڑ دائے اے سن کے منکر سڑ دائے حضرات اور توجہ دینار سماعت فرمائیے گا کیا نہ کہتا جمع حضرات توجہ کہنا پڑے گا ہن پتر جو زکریا دے ہے درد نشانی کوئی جوڑا تیراں دا کوئی جوڑا تیراں دا کوئی جوڑا تیراں دا سنیے گا فاروقی صاحب کہنا پڑے گا آخر تے ذرا مسکرا کے کہیے گا سبحان اللہ کہ کوئی جوڑا تیراں دا جوڑ بکھا مینوں زینب دیا ویراں دا جوڑ بکھا مینوں جوڑ بکھا مینوں زینب دیا ویراں دا بی بی زینب دیا ویراں دا ہن پتر جو زکریا دے کہ درد نشان
امی ایشا لوگو حسنین دینانی ہے امی ایشا لوگو حسنین دینانی ہے ددنا لے کے دل ٹھر دائے ددنا لے کے دل ٹھر دائے ہر مومن آلت مردائے ددنا لے کے دل ٹھر دائے ددنا لے کے دل ٹھر دائے ہر وہابی آلت مردائے اے شجرہ کو گھر دائے اے شجرہ کو گھر دائے اے سن کے منکر سڑ دائے اے سن کے منکر سڑ دائے اے سن کے منکر سڑ دائے پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی کے دردہ بیعت کر کے علی نے ڈسا چھوڑیا بیعت کر کے علی نے ڈسا چھوڑیا پہلا نمبر آپ بھی پڑھئے گا ہر زبان سے نکلے گا کیوں نہ کہتا جب میں پہلا نمبر صدیق اکبر دا بھائی عبداللہ صاحب کہنا پڑے گا پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی کے دردہ بیعت کر کے علی نے ڈسا چھوڑیا بیعت کر کے علی نے ڈسا چھوڑیا صدیق ہے میرا بھائی کہو سبحان اللہ صدیق ہے میرا بھائی صدیق ہے میرا بھائی نہیں سادے وچ جدائی فیصلہ خود علی نے سنا چھوڑیا فیصلہ خود علی نے سنا چھوڑیا آخری جملہ انتے ماں باپ کے حوالے سے ایدی ڈبیں کم کر دو آخری جملے اپنے ہاتھ کی سب انگلیاں مجھے اچھی لگتی ہیں نہ جانے کون سی انگلی کو پکڑ کر میری ماں نے میرے باپ نے مجھے چلنا سکھایا ہوگا سخت راہوں پہ سفر آسان لگتا ہے یہ میرے باپ یہ میری ماں کی دعاؤں کا اثر لگتا ہے اس روز میری ماں سوئی نہیں تابش میں نے ایک بار کہا ماں مجھے ڈر لگتا ہے اماں دی قدر دو پتہ لگتا ہے جدو دعا ماں کرنے والی ماں متھا چمن والا ابا اس دنیا سے چلے جان پتر تے کوئی اوکھا ٹائم آوے رو کے کہندا ہے اماں تیریاں دعاواں دی بڑی لوڑ سی ابا تیریاں دعاواں دی بڑی لوڑ سی میں دعا کرنا کہ جنہ دے والدین اس دنیا سے چلے گئے نے اللہ انہاں نو جنت الفردوس سے وچ اعلی مقام نصیب فرما اور جنہ دے بیمار نے اللہ انہاں نو خدمت کرن دی توفیق عطا فرما تو یہ ایک سے دو جملے سماعت فرما لیجئے گا کہ جنت والیاں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکدا کوئی ماما دا دین نہیں دے سکدا کوئی ماما دا دین نہیں دے سکدا کوئی ماما دا ماں کملی دین نین یادوں تک سو دے نہیں جادتی کرے بچ کرالو آدھے نہیں بوا بے کے کلمہ پڑھ دیاں راما دا دین نہیں دے سکدا کوئی ماما دا عیدت شب راتاں آیاں لوگ گھر گھر خوشیاں منایاں عیدت شب راتاں آیاں لوگ گھر گھر خوشیاں منایاں گھر دا بوہا انج نہیں کھلدا
تیرا جگراتا نہیں بھولدا گھر دا بوخا انج نہیں کھلدا تیرا جگراتا نہیں بھولدا کاڑے بدل کاڑے ماں اپنی دلاڈ نرالے کاڑے بدل کاڑے ماں اپنی دلاڈ نرال تے پترا جیڑی جمے شالایو گو صدا پاڑے کاڑے بدل کاڑے ماں اپنی دلاڈ نرالے کرمان نہ سامادا کرمان نہ سامادا پہلا حق دین دائے دوجا حق پیو ماما دا پہلا حق دین دائے دوجا حق پیو ماما دا اور ویر ویران دے میاں دردی ہوندے اتے ویر ویران دیاں باما باپ سران دے تاج نے ہوندے اتے ماما ٹھنڈیاں چھاما ماں مری تے پہ کئی مکہ گئے باپ مرے کر ویلا شالا مرننا او میاں ویر کسے دے شالا مرننا ویر کسے دے تے اجڑ جاندہ جے میلا لے او یار گوالے رب دے اتے میرے لے جان دیواری اس ملنے نو تو یاد کرے سے تے مڑ رو سے عمران ساری لے او یار گوالے رب دے اتے میرے چار دنا دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملانگے